الله الشيطان الرجيم رب اشرح لي صدري ويسر لي من لساني الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر ونشهد أن سيدنا وسندنا وإمامنا إمام الكائنات محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالت لهم رسلهم إن نحن إلا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء من عباده وما كان لنا أن نأتي
يأتيكم بسلطان إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. گزشتہ جمعے تھے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے معجزات دا تذکرہ کیتا گیا۔ یہ چیز تہاڈے گوش گزار کیتی گئی۔ کہ انبیاء کرام علیہم السلام دے معجزات برحق نے۔ اولیاء اللہ دیاں کرامتاں برحق نے۔ بس اتنی چیز ذہن چ ہونی چاہیے کہ معجزے دے اندر اظہار تا اللہ دے نبی دے ہاتھ تے ہوندا، لیکن اس وچ قدرت اور اختیار اور فعل اے نبی دا نہیں ہوندا، اے اللہ دا ہوندا۔ اللہ دے سچے نبی او بذات خود اے اختیار نہیں رکھیں دے، اپنی مرضی نال جس ویلے چاہمن تے جو چاہمن جیو جیا چاہمن اس معجزے دا اظہار کر دے من نہ۔ اس دی میں ایک مثال دے دینا، آرام نال سمجھ آوے سی گل۔ حضرت یعقوب علیہ السلام دے بیٹے حضرت یوسف علیہ السلام
انہاں دیاں بھائیاں نے حضرت یعقوب علیہ السلام دے گھر وچ رہندے آپس وچ مشورہ کیتا کہ اس نو یا تک قتل کر دیواں بھرا نو تے یا اس نو کہیں ویران کھوہ وچ وگا دیواں۔ اے والد دیاں اکھاں تو دور ہووے سی تے او محبتاں ساڈی آلے پاسے والد دیاں پھر ویسا۔ اے ہوں اسے جگہ تے ہکو گھر ہے، اس گھر وچ حضرت یعقوب علیہ السلام دے پتر مشورہ پہ کریں دے اور انہا مشورہ کر گتا تے وقت والد دے کول آئے، اس نو پہ آدم ساڈے نال بھیجیاں بھائی نو تے بنجیا جنگل وچ یرتع و یلعب، اے جنگل دے پھل کھاویا، دوڑ لایا، اس دے اعضاء مضبوط ہومنا، کڑیل جوان بنیا، سیر تے سیاحت کریا، آب و ہوا بدلیا۔ حضرت فرمایا یار ماں ڈر لگدا تسی کدیں شکار دے پیچھے لگے بنجو تے میرے یوسف نو کو بھیڑیا نہ کھا بنجے پگھاڑ۔ ہن تسی اندازہ لاؤ اس سے گھر وچ یعقوب علیہ السلام راندے اتھائیں پتر مشورہ پہ کریں دے تے اللہ دے نبی نو جین دے پیغمبر نو انہاں دے مشورے دا پتہ کوئی نہیں لگا۔ بہرحال او لے گئے القوہ فی غیابت الجب، انہاں بن کے اپنے بھرا نو اپنے ہتھوں کھوہ وچ سٹ دتا۔ جس کھوہ وچ سٹا اس کھوہ تو تے حضرت یعقوب علیہ السلام جتھے راندے ہے کنان دا شہر آئی، انہاں دے درمیان تھوڑا جہا فاصلہ۔ حضرت یوسف علیہ السلام اس کھوہ وچ رہے، بت قافلے آلے آئے، انہاں پانی واسطے ڈول سٹا تے اس ڈول دے نال حضرت یوسف علیہ السلام باہر آئے، انہاں ویکھیا وَأَسَرُّوهُ بِضَاعَةً، انہاں مال چنگا قیمتی مال سمجھ کے نہ چھپایا دوسرے قافلے والے کولو، بت ون کے ویچا مصر دی منڈی وچ، اس نو عزیز مصر نے خریدا، بت حضرت یوسف علیہ السلام تے زلیخا الزام لایا، جیل چلے گئے، 6 سال یا 9 سال جیل وچ رہے، بت اتھو آئے، بت وزیر خزانہ بنے، بت ملک دے بادشاہ بن گئے، بت انہاں دے پتر یعقوب علیہ السلام دے بیٹے حضرت یوسف علیہ السلام دے بھائی غلہ لین واسطے اتھے گئے، اتھے کات پہ گیا، ایک واری گئے، دوئی واری گئے، تری واری گئے تے بھرا بھراؤ نو پہچان نہ سگے۔ حضرت نے پہچان لیا یوسف علیہ السلام نے مینڈے بھراون، پر او نہ پہچان سگے تے معمولی بندے نہیں ہے اے بنجن والے، ساڈے کول تا رواج ہے نا، اے کون ہے اکھ اے صاحبزادہ صاحب ہورین، اے بھی بڑی پہنچی ہوئی سرکاراں نے، اے صاحبزادہ نہیں اے پیغمبر زادے نے۔ صاحبزادے مطلب تسی مت کدی آکھ بہنا پہ آکھنا مہنا نہ پہ آتا، صاحبزادے نکے درجے دے ہوندے، پیغمبر زادہ اچے درجے دا۔ بہرحال 3 واری جسے لے گئے نا تے حضرت یوسف علیہ السلام جتا دیتا، اللہ حکم دے دیتا ہن دس چا میرا پیغمبر۔ وہ جس ویلے گئے حضرت یوسف علیہ السلام نے انہاں کو پوچھا ما فعلتم بیوسف،
اذ انتم جاہلون، تسی جاہل ہو، نادان ہو، یوسف نال کے کیتا؟ راما اکھی پٹیاں انہاں آکھا ای بادشاہ مصر دا اے یوسف دا تذکرہ پہ کرے نا، اس نو کہ لگے کتنا 40 سال پہ لگ دین تے اج اے یوسف دا تذکرہ پہ کریندا، بت بھرا تکیندیاں تکیندا انت یوسف، تسی یوسف ہو، انا یوسف وہذا اخی، میں یوسف ہاں، اے بنیامین میرا بھائی ہے، تسا میں کھوہ وچ سٹا تے اج میں مصر دا بادشاہ ہاں۔ کمال نہیں، گل کیسی خوبصورت کیتی، تسا میں کھوہ وچ سٹیا، میں منڈی چ وکیا بیچیا، بل میں جیل دی کوٹھڑیاں وچ گیوں، قد من اللہ علینا، کھوئے چو کڈ کے تے جیلاں دے تختیاں تو کڈ کے اج مصر دے تخت تے میں بیٹھا، میرا کمال نہیں، من اللہ علینا، اے میں یوسف دا کمال نہیں، اے میرے اللہ دا احسان ہے۔ بت والد دا پچھا، انہاں آکھیا انہاں دی تا اکھی کونی رہیاں، شودے رو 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 کے پتر دی جدائی وچ اکھاں چلیاں گئیاں، وب یزت عیناہ من الحزن۔ یوسف علیہ السلام نے فرمایا ہن انج کرو، اے میری قمیض ہے، قمیض ای گھن ونجو تے ونج کے القوہ علی وجہی، والد دے چہرے تے میری قمیض رکھائے، اللہ تعالی میرے والد دی بینائی واپس کر دے سی۔ جیڑی گل میں سمجھاونا چاہتا ہوں ای ہے کہ معجزے وچ اختیار تے قدرت کینڈی ہوندی؟ اللہ دی ہوندی ہے، پیغمبر دے ہاتھ وچ اختیار نہیں ہوندا۔ ہن اتھوں قمیض چلی مصر چو، اتھوں قمیض چلی تے کتھے کنان تے کتھے مصر، اے شام دا علاقہ۔ حضرت یعقوب علیہ السلام گھر ایٹھے تے گھر ایٹھیاں حضرت جڑے بندے کول ایٹھے انہاں نوں پیا دین، انی لاجد ریح یوسف لولا ان تفندون، میں یوسف دی خوشبو آندی پئی ہے، لاجد ریح یوسف لولا ان تفندون، اگر تسی انج نہ آکھو وڈیری عمر دا بندہ ہے تے وڈیری عمر دے بندیاں دا دماغ خلط ملت تھی ویندا، تساں میں نہ پیادا میں تسی پیا کو، وڈیری عمر تھی ونجے تبت بندیاں دا دماغ رل مل ویندا، لولا ان تفندون، تساں میں انج نہ آکھو نہ وڈکے دا دماغ رل مل گیا ہے، تب میں تا یوسف علیہ السلام دی خوشبو آندی پئی ہے، قمیض مصر تو چلی ہے، او کنان وچ بیٹھے خوشبو آندی پئی ہے، اتھے ایک سیاںا جہا بندہ بیٹھا ہے حضرت یعقوب علیہ السلام دی مجلس وچ، او آکھن لگا حضرت کمال دی گل پہ کریں دیو، اے تہاڈے شہر دے بالکل نیڑے کھویا، اتھے بھی تے یوسف علیہ السلام بنفس نفیس موجود ہے تے تہان خوشبو کوئی نہ آئی، اج مصر تو قمیض چلی تے آدیو میں خوشبو آ گئی ہے۔ حضرت یعقوب علیہ السلام نے فرمایا او بھائی اساں پیغمبراں دا حال ای وے جویں آسمان تے بجلی چمک دیے، جنجے چمک دی تے وت بجھ ویندی ہے، جس ویلے چمک دیے تے اس ویلے تے روشنیاں تھی ویندیاں تے بجھ ونجے تے بندے اپنی کھری بھی نہیں دسدی۔ حضرت فرمایا ساڈے اساں پیغمبراں دا حال بھی ہے، جدو او دس دے وے کون اللہ چا دسے تا بجلی والی گل ہے، اساں بڑے بلند مقام تے ہوندیاں تے اتو اطلاع نہ ملے تا ول سن بھی اپنے پیر دی پشت دا پتہ کوئی نہیں لگدا۔
اللہ پاک کے مسئلہ سمجھایا لوگو معجزے دے اندر اختیار نبی دا نہیں ہوندا کہندا ہوندا ہے تاں تا رب ذوالجلال ارشاد فرماندن اپنے پیغمبراں نو آدن آکھو انہاں لوگاں نو قالت لهم رسلهم ان نحن الا بشر مثلکم اے لوگو ساڈے بارے چ کوئی ہور نظریہ نہ پے رکھائے اساں کہ ہوری جنس دے کوئی نہ فرشتیاں دی جنس دیاں نہ اساں جناں دی جنس دیاں نہ جناں تے نہ نوریاں نہ جنت نہ آکھو نہ جنت نہ نوریاں بلکہ قالت لهم رسلهم ان نحن الا بشر مثلکم اساں تہاڈے جے بشراں بشریت دے اندر تہاڈے آنا ہاں اے گل وے اللہ ساڈے تے وحی فرمیندا اے بھی ساڈا کمال نہیں ولکن اللہ یمن علی من یشاء من عبادی اے اس دا احسان ہے کس دا ولیکن اللہ لیکن اللہ تبارک و تعالی یمن علی من یشاء من عبادی احسان چا کریندا من چا کریندا اپنے بندیاں دے اوتے جس اوتے چاہندا وے اس نو نبوت دے منصب دے فائز کر دیندا وے ہن اگلی گل پیغمبر کے آدن مالنا وما کان لنا ان نأتیکم بسلطان اے لوگو ما کان لنا ما ینبغی لنا ساڈے لائق نہیں ساڈے شایان شان نہیں ہے اے ہستی ساڈی نہیں ہے اے گل ساڈے نال ڈھکدی بھی نہیں ہے پھبدی بھی نہیں ہے ساڈے اختیار وچ نہیں ما کان لنا ان نأتیکم بسلطان کہ اساں تواڈے کول کوئی سلطان گھنواں دلیل گھنواں کوئی معجزہ گھنواں کوئی نشانی گھنواں اے ساڈے اختیار وچ نہیں ہے نشانی دے آمنی ہے تا الا باذن اللہ کہندے حکم نال اللہ دا نام اچا گنو کہندے حکم دے نال آمنی ہے او اللہ دے حکم نال آمنی ہے سری لفظاں وچ اللہ دا قرآن وضاحت پیا کریندا کسے پیغمبر دے اختیار وچ نہیں مرضی نال معجزے دا اظہار چا کرے ما کان لنا ان نأتیکم بسلطان الا باذن اللہ ہاں وہ اپنی مرضی نال بھیج دے وے اس دی مرضی ہے نہ بھیجے اس دی مرضی ہے اللہ تبارک و تعالی نے انبیاء کرام نو معجزات دیتے میرے آقا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ سب نالو ود ود کے معجزات دیتے آپ دے معجزات افلاقی بھی ہے من جنہ دا تعلق افلاق دے نال ہے انہاں معجزیاں وچوں میں پچھلے جمعے تے عرض کیتا ہے ایک معجزے دا تذکرہ او معجزہ ہے شک کمر دا چاند دے دو ٹکڑے ہومن دا بل اللہ نے دوسرا معجزہ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو ایہو جہا معجزہ دتا ہے جڑا علمی معجزہ ہے علمی معجزہ ہے ایسا معجزہ ہے پہلے انبیاء نو بھی معجزے تا ملے اللہ دے نبی دنیا تو گئے معجزات بھی چلے گئے لیکن میرے آقا صلی اللہ علیہ وسلم نو اللہ نے جڑا معجزہ دتا وہ آفاقی معجزہ ہے وہ علمی معجزہ ہے میرا پیغمبر تا دنیا تو لگا گیا پر میرے پیغمبر دا معجزہ آج بھی موجود ہے ایک قرآن میرے نبی دا اور چاکھو اور علمی معجزہ ہے علمی معجزہ ہے
اج تک دنیا وچ موجود ہے۔ جدو اے معجزہ اللہ پاک نے عطا فرمایا، اللہ پاک دی سنت تے طریقہ ہی وے، عادت مبارکہ ہی وے، ہر پیغمبر نو معجزہ جڑا دین دین اس زمانے دی ضرورت دے مطابق دین دین، جڑی اس زمانے دی طرز چلدی پئی ہوے۔ مثلا حضرت موسیٰ علیہ السلام دے دور مقدس دے اندر، اس دور دے اندر مصر دے اندر جادو دا چرچا ہے، جادو دا عروج ہے کہ اقتدار والے کہ غیر اقتدار والے، کہ چھوٹے کے بڑے، کے حاکم اعلیٰ، سارے دے سارے اس جادوگری دے کام وچ ملبس نے۔ حضرت نال جدو مقابلہ بھی ہویا تو فرعون بھی آکھیا بنجو یار شہراں دے اندر کوئی بن کے بسحار علیم، کوئی ماہر جادوگر گھن کے آؤ۔ لاکھ جادوگر اکٹھا کیتا، انہاں دے مقابلے وچ اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام نو جڑا معجزہ دتا، او معجزہ ایہو جہا معجزہ دتا کہ جادو تے اس دے درمیان آ کے اس نے فرق واضح کر دیتا، بلکہ دنیا لفظاں میں چاکھو او معجزہ ظاہر ہویا تے جادو دا چرچا مک گیا، لوگاں نو پتہ لگ گیا اس دی حقیقت کی وے۔ حضرت موسیٰ علیہ السلام نو اس دور دے لحاظ نال اللہ نے معجزہ دتا، انہاں پازاجرا تے ایک میدان دے اندر رسیاں سٹیاں تے سوٹیاں سٹیاں، او سپ بن گئیاں، بھجن لگ پیاں۔ حضرت موسیٰ علیہ السلام نے اپنی عصا مبارک سٹی، جنجے لاٹھی مبارک سٹی، فَإِذَا هِيَ تلقف ما یأفکون، وہ جو کچھ پھردا ودائی سوٹی جے سٹی ہر شے نگل گیا۔ سیانے بندے ہٹھو نا، سپ جڑا نا یہ کھیندا نا چبینا نہیں، یہ چبا کے نہیں کھیندا، یہ نگلدا ہر شے۔ تب قرآن لفظ بھی ہو جا استعمال کیتا، فَإِذَا هِيَ تَلْقَفُ مَا يَأْفِكُونَ، نکل گیا او جو کچھ انہاں پکھنڈ بنا رکھا ہے۔ بہرحال اس دور وچ جادو دا زور ہے، اللہ پاک نے معجزہ موسیٰ علیہ السلام نو اس دے مطابق دتا۔ حضرت عیسیٰ علیہ السلام دا دور آیا، اس دور وچ طب دا زور ہے۔ طب جان دے حکیم، حکمت دا زور ہے اس زمانے دے اندر، اور ارسطو تے سارے ادھے ہی پیدا ہوئے۔ ہاں حکمت دا بڑا عروج ہے، حکمت اپنے عروج دے اتے وے۔ اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام نو ایہو جے معجزات دتے جنہاں دا تعلق بھی حکمت دے نال آئی۔ انہاں حکیماں اپنی بولی چکھاں، او حکیم جس نو آکھنا تونڈا علاج کوئی نہیں، حکیمہ لا علاج کر دیتا جس مریض نو، اے کوڑی دا مریض ہے، مادر زاد نابینا، حکیم علاج کر کر کے مر گئے، اس دی نظر کوئی نہ بنی۔ اللہ نے اس دور دے لحاظ نال جمیں طب دا عروج معجزہ بھی ایہو جہا دتا، حضرت عیسیٰ علیہ السلام نو آپ آئے۔ اللہ دا قرآن فرمائندا وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَىٰ بِإِذْنِ اللَّهِ۔ حضرت عیسیٰ علیہ السلام دے کول کوڑی دا مریض آندا، حضرت ہاتھ پھرین دن تے ٹھیک ہو ویندا، لا علاج مریض ٹھیک ہویا۔ حضرت دے کول مادر زاد نابینا لایا گیا، حضرت ہاتھ پھرین دن تے او بینا ہو ویندا، ویکھن والا ہو ویندا۔ اللہ پاک نے اس دور دے لحاظ نال حضرت نو معجزات عطا کرائے، عطا فرمائے۔ جو جس وقت آئے نبی اکرم صلی اللہ علیہ وسلم، او دور فصاحت دا دور ہے، بلاغت دا دور ہے، ادب دا دور ہے۔ اس دور دے لوگ بڑے فصیح، بڑے بلیغ، بڑے ادبا، بڑے خطبا، بلکہ او عرب اپنے آپ نو آدن اساں صاحب زبانہ، باقی جتنی دنیا ہے او عجمی ہے، عجمی اساں اصل زبان والیاں، باقی عجم دا معنی ہوندا گنگا، وادن زبان والے تو اسیاں، باقی لوگ سارے
گونگے نہ تو گل کرنے نہ چاجی کوئی نہیں، ان کو تو یہ گل ہی نہیں کر سکتے، بات نہیں کر سکتے ہیں یہ، ان کو تو اپنا ما فی الضمیر کا اظہار کرنا بھی نہیں آتا ہے، نہ فصاحت ہے، نہ بلاغت ہے، نہ ندرت کلام ہے، ان کے پاس کچھ نہیں ہے۔ اے او زمانہ جس ویلے دنیا وچ انہاں دا توتی پیا بولدا، انہاں دے سامنے کوئی گفتگو نہیں کردا، انہاں دا کلام پڑھو، اج بھی پڑھو، متنبی دا کلام پڑھو، ہاں جی اس تو بعد حماسے دا کلام پڑھو، انہاں دے کلام نو پڑھو، انہاں الفاظ دی بناوٹ ویکھو، سجاوٹ ویکھو، الفاظ دی ترتیب ویکھو، جملیاں دا مرتب کرنا ویکھو، کمال واقعتاً بڑی فصاحت تے بلاغت تے ندرت کلام ہے۔ پروردگار عالم نے انہاں فصاحت دے زمانے دے اندر نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو معجزہ بھی او دتا جس معجزے نے آ کے فصیحاں دی زبان بند کر کے رکھ دیتی، بلاغت دے ڈھڈورے پٹن والیاں نو اپنی بلاغتاں بھول گئیاں، خطباں نو اپنی خطابتاں بھول گئیاں، ادیباں نو اپنے عربی دے ادب بھول گئے۔ اللہ نے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اس دور دے اندر چونکہ فصاحت دا دور ہے، اللہ نے جڑا معجزہ دتا، کتنی فصاحت ہے، کتنی بلاغت ہے قرآن مقدس دے اندر، کس طرح ندرت کلام مقدس دی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تے قرآن دی سب تو چھوٹی سورت اتری، کیڑی سورت ہے؟ سورت الکوثر، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ھو الابتر۔ کتنی آیتان، قرآن دی سب تو چھوٹی تے مختصر ترین سورت، اتے ادیب عربی دے، فصیح عربی دے، بلغاء عرب دے بیٹھن، نبی اکرم صلی اللہ علیہ وسلم تے ای سورت اتری، آپ نے فرمایا انج کرو، ونجو بیت اللہ دی دیوار نال اس نو لکھ کے لٹکا دیو، اتھے لوگ اپنا عرب دے لوگ انج کریں دے اپنا کلام لکھیں دے، او آ کے بیت اللہ شریف دے نال ٹنگ سٹیں دے، بات انہاں دا کو وڈیرا پڑھا لکھا آندائی جڑا انہاں وچوں بھی وڈیرا فصیح تے بلیغ ہوندائی، او انہاں دا کلام پڑھدا ویندا ہوندائی تے بات نمبر لیندا ہوندائی، اس کلام دے اتنے نمبر، اس دے 20 نمبر، اس دا 100 نمبر، اس دا 50 نمبر، اس دا فلانا نمبر، او نمبر لیندا ویندا نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے حکم دے نال اتھے او دیوار بیت اللہ دی دیوار نال او جرا لکھ دیتا گیا، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ھو الابتر۔ او ہن پڑھدا آندا انہاں دا پروفیسر چاک اج کل دی بولی وچ، او پروفیسر پڑھدا آندا، باقی کلام پڑھدا تے نمبر لیندا آندا، جدو آ کے بیت اللہ دی دیوار تے نظر پوندی اس تے پڑھدا، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ھو الابتر۔ اے ہن عرب دا بڑا فصیح ہے، بڑا بلیغ ہے، بڑا دنیا دا ادیب ہے، اپنے فصاحت تے بلاغت تے اس نو ناز ہے، لیکن اے 3 ایتاں لکھیاں ہویاں، اے جو پڑھدا ہے پچھے نمبر لائی آندائی، انہن پڑھ کے سوچی پہ گیا اس تے نمبر کے لاواں کتنے نمبر دے ماں اس نو، آخر کریندیاں جانن آلہ تہائی نا اے 3 تا پڑھیاں نمبر کوئی نہ لائے، اگو لکھیں دے واللہ ما ھذا کلام البشر، آدم سے بیت اللہ دے رب دی قسم ہے، میں قسم چاہ کے آداں
اے جڑا لکھا پیا ہے اے کسی بندے دا کلام نہیں ہے اللہ پاک نے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اس دور دے لحاظ نال وہ فصاحت دا دور ہے تا معجزہ بھی ایسا دتا جس دا مقابلہ فصیح کرن تو عاجز آ گئے. آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں دے سامنے جدو اس دا تذکرہ کیتا ہے اے اللہ دا کلام ہے. مکے دے لوگ آکھن لگ پے نہیں جی نہیں الیاذ باللہ الیاذ باللہ اے آپ گھڑ گھندا ہے یا یہ کسے کو سکھ کے آندا ہے. اللہ پاک نے قرآن وچ ذکر فرمایا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّهُمْ يَقُولُونَ إِنَّمَا يُعَلِّمُهُ بَشَرٌ. وہ ظالم آکھن لگے آپ صلی اللہ علیہ وسلم نے قرآن مقدس پیش فرمایا او آدن کجراتا انما یعلمہ بشر او فلانا مکے چ ایک بندائی بٹھی چندائی کیا آدن اس نے وہ جڑے داتریاں تے اس دور وچ بناندا ہی تلواراں تے اے چیزاں بناندا ہے او بٹھی تائی کھلوتا. آپ صلی اللہ علیہ وسلم نے اس نال سنگت ای کدے کدے ون کے اجران دے اس دے کول لوگ آکھن لگ پے اے فلانے علاقے چو آیا اس نو کہانیاں یاد ہوندیاں. آپ صلی اللہ علیہ وسلم نے سکھا دیندا ہے انما یعلمہ بشر. ایک دا اللہ جواب دیتا اے ظالمو ذرا سوچو تو صحیح لسان الذی یلحدون الیہ اعجمی وہذا لسان عربی مبین. تک کو تسیو میرے پیغمبر تے اعتراض کرن والے ہو اے فلانے کو سکھ کے آندا یار تک کو تسی انصاف دی گل تک کرو. انصاف اگر اے بے توقع دیکھو اے جڑا قرآن لسان عربی مبین اے تا بڑی صاف عربی زبان چے جس دے بارے تسی آدے ہو فلانے کو سکھ کے آندا اس دی تا زبان عربی نہیں. ظالموں اٹھے اعتراض کیتی کھلوتے ہو انصاف دی گل کرو. 12ویں سپارے چ فرمایا ام یقولون افترا ایک آدن الیاذ باللہ الیاذ باللہ الیاذ باللہ اے اللہ دا کلام نہیں اللہ دے نبی آپ گھڑ گھیندن. اللہ پاک نے فرمایا اچھا جے تہاڈا اعتراض اے گھڑ گیندن پر انہاں دی زبان بھی عربی تے تہاڈی زبان بھی وہ کے بول دے مکے والے انگریزی پڑھ دے رہندے انہاں تاں عربی دا نام نہ لے جاندا شوق ہے اپنا انہاں دی زبان بھی عربی تہاڈی زبان بھی عربی زبان ہے. آؤ جے تہاڈا اعتراض ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تے تول میں چیلنج دیندا. سبحان اللہ کیسا چیلنج دتا پروردگار عالم نے پہلا چیلنج دتا تسی بھی عربی تے اے بھی عربی بات انج کرو اے تا قرآن گھن کے آیا کھلوتا قل لئن اجتمعت الانس والجن علی ان یأتوا بمثل هذا القرآن لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا. اللہ پاک فرما دین بعد انج کرو اتنے ایک قرآن گھن کے آیا ان اجتماعت الانس والجن انسان بھی اکٹھے تھی ونجو تے جن بھی اکٹھے تھی ونجو سارے اکٹھے تھی کہ انج کرو ان یاتو بمثل هذا القرآن اس قرآن دی مثل گھن کیا ونجو. ہاں جی ولو کان بعضهم لبعض ظہیرا بعض دی جن انساناں دی انسان جنہ دی مدد کرو اکٹھے اج رہو. اللہ پاک فرماندے نے اس دی مثل گھناؤ لیکن خود فرمایا لا یاتون بمثلہ تساں اس دی مثل نہیں لیا سکدے ہو. ہن پہلا چیلنج اللہ نے دتا پورے قرآن دے مقابلے چ قرآن گھناؤ عاجز
نہ اس دا جواب دے سکے. بات اللہ ترمیم چا فرمائیے، فرمایا ام یقولون افترا قل ان افتریتہ، اگر اے گھڑے ہوندا تو بات میں تو ہم چیلنج پہ دیندا فاتو بعشر سور مثلہ، قرآن دیاں کتنیاں سورتاں؟ 114 سورتاں نے. اللہ پاک فرمایا 102 سورت 104 سورتاں ایک پاسے جا کرو، میں چیلنج دیندا فاتو بعشر سور مثلہ، تم تساں اس قرآن دیاں 10 سورتاں دے مقابلے چ 10 سورتاں پیش کرو. عرب دے فصحا عاجز نیاں پاک دیاں تھلے تکن لگ پے تو آدھے نہیں ہاں جس ویلے بندے کو کچھ نہ تھی وے تو تھلائیں تکیندا، جس ویلے قرآن دا جواب نہ آیا بل 10 سورتاں اللہ چیلنج بھی اللہ دا قبول نہ کیتا. اللہ پاک آکھیا چلو یار داننے بن دیاں، میں ہور ترمیم چا کریندا، ہور ترمیم کریندا. وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ، انج کرو اگر تہن شک کے ریب تے تردد تواڈے ذہن دے اندر، ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا، اس چیز جڑی میں اپنے خاص بندے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل کیتی ہے، جے کر تہن شک کے بلکہ کرو، فرمایا فاتو بسورۃ من مثلہ، سارے رل کے پورا قرآن نہیں 10 سورتاں نہیں، فاتو بسورۃ، ایک سورت دے مقابلے وچ ایک سورت بنا کے پیش کرو. اللہ خالی انہاں نے نہیں آکھیا، اب اللہ فرمایا وَادْعُوا شُهَدَاءَكُمْ، اور سدو انہاں بھی پکار کر گنو، انہاں دی لات نو سد گنو، منات نو سد گنو، عزا تے حبل دیاں دہائیاں دے گنو. تسی جے آدیو اللہ تو سوا اے کرنی آلن، اے بھرنی آلن، اے فضل آلن، اے جڑاتا چھت پھاڑ کے دیمن آلن، اے کھوٹیاں قسمتاں کھریاں کرنے آلن. وَادْعُوا شُهَدَاءَكُمْ، ساد گنو نہ انہاں ساریاں نو بھی جنہاں نو رب تو سوا مشکل کشا بنائی پیو، حاجت روا بنائی پیو، کار ساز بنائی پیو، بگڑی بنا منالا بنائی پیو، جنہاں دے دروازیاں تے ونج کے متھے ٹکیندے ہو، جنہاں دے سامنے دعائیاں دیندے ہو، اے پتر تے دھیاں ونج کے منگدے ہو، جنہاں دیاں قبراں تے ونج کے چادراں چڑھا کے بد کھلو راندے ہو. اے داتا صاحب نے، کون نے؟ داتا صاحب تو سمجھو لاہوری آدھے داتا دی نگری، داتا دا میں نہ عطا کرن والا، داتا دا میں نہ کہ میں نہ جی پلے پلے پیڑے نے ہو خیر تھے. وَادْعُوا شُهَدَاءَكُمْ، تُساں جے آکھ دیو اے بھر دے دن جھولیاں، اے تا بھروائی نہیں کھلوتے جھولیاں. ورلڈ بینک وال ویندن تے آدن کر دے اے ون ظلم. ساڈے حکمران ود کے آدن او جی بس اے کریے، اساں چاہدے ہاں قوم تے بوجھ نہ پوے، قوم تے بوجھ نہیں پاونا چاہدے ہاں. اجے تک تا بوجھ کوئی نہ نے پایا نہیں.
کوئی نہ نے پایا، اجے تک بوجھ کوئی نہ نے پایا۔ سمجھ آندی جس جڑے بوجھ پیسوں اس جڑے قوم دا کیبر سی۔ ساریاں گلاں دی ہکا گل ہے، ہکو گل ہے، بالکل ہکو گل ہے۔ اج اسی من حیث القوم، من حیث الریاست، اسی سود تے لعنت بھیج دے دیے۔ انشاءاللہ اس ملک دی معیشت خود بخود مستحکم ہو گئی سی۔ نکلو IMF دی غلامی چو، جب تک انہاں دی غلامی دی زنجیر تہاڈے گلے چو نہیں نکلدی، یاد رکھائے اس ملک دی معیشت کدے مستحکم نہیں ہو سکتی۔ حرام نال، سود نال، یہودیاں دی غلامی نال ملک دی معیشت مستحکم نہیں ہو سکتی۔ داتا کون ہے؟ اچا آکھو، آؤ من حیث القوم، اس سے دے دروازے تھے، اس دے دروازے تے جھک بنجو۔ ساری کائنات دی دولت دا مالک کون ہے؟ کون مالک ہے؟ وَادْعُوا شُهَدَاءَكُمْ، سدو نائنن، پکار کر گنو، نیڑے نیڑے جے رکھے ہوئے نے مشکل کشا، انہیں چاکھو ساڈے کلوٹے بھر سٹو، ساڈا خزانہ۔ غریباں آکھ دن تسی آٹے واسطے لین لاؤ، یہ جی واسطے آٹے، او ملک جس ملک 5 دریا آندے، 5 دریا، جس دی زمین زری، خدا را اس قوم تے رحم کر دو، رحم کر دو۔ ایک تصور چ نہیں آ سکتا انسان دے، لیکن مسلمانوں تھوڑا جا خیال اسی بھی کراں، ادے ان نے ادے زمین تے بارش نہیں برس رہی۔ کدے کدے دل وچ آندا ساڈا مالک ساڈے کول ناراض ہو گیا۔ اور مسلمانوں وہ اتنا غفور الرحیم ہے، اسی کتنے باغی بھی بن گئے ہیں اس دے دین دے، اساں اس دی بغاوت کر دیتی مسلمان۔ ہن یہودیاں تے عذاب کوئی نہ آسنے آ، ہن جتنی چیزاں آسن نے دنیا دے عذاب ان سارے مسلمانوں تے آسنے، یاد رکھائے، کیونکہ اللہ نو منن والے علم من کے وقت بغاوت۔ حضرت موسیٰ علیہ السلام کو ایک بندے آیا، اس آ کے حضرت آسمان کمان بن ونجے تے اللہ تیر وساون والا ہوے تے زمین تے سارے تیر ہوا دے ساتھ دے آندے پے ہومن، قحط دا تیر، طوفاناں دا تیر، غیر جرات اموات دا تیر، ہوا دے ساتھ دا تیر، بیماریاں دا تیر، آسمان تو بساون والا رب ہوے تے پورا آسمان کمان بن ونجے، بچن دی کوئی صورت؟ سیدنا موسیٰ علی نبینا علیہ السلام نے فرمایا بچن دی ہکا صورت ہے۔ نہ کہا کیڑی؟ فرمایا جس کولو تیر آندے پین اس دے کول لگے بنجو۔ مسلمانوں پلٹ کے آ جاؤ، پلٹ کے آ جاؤ، جس نہج تے جا رہے ہو غلط رستے تے جا رہے ہو، کامیابی دا نجات دا ہکو رستہ ہے، وہ ہے اللہ دے نبی دا دین۔ پلٹ آؤ خدا دے دین والے اس پاسے پلٹ سو۔ میرا رب فرمیندا وَلَوْ أَنَّهُمْ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ۔ تسی مومن بن منجو، بس متقی بن منجو، اللہ فرمائیں لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ، میں آسمان دے برکت دے دروازے کھول دے سکتا۔ بس کسی ورلڈ بینک دی ملازمت کہ انہوں دی غلامی نہ کرنی پوسی، رجوع اللہ ایک تو علاج ہے ساری چیز دا، من حیث القوم اسی رجوع کراں کس سالے پاسے؟
اس کو کوئی کمی ہے؟ کوئی ہے کمی؟ او تساں آکھنا میں ہی دے سا میں کو فلانی شاید دیو، نہیں آکھدا نہیں آکھدا، او آدھا جے تیرے کول کچھ بھی کوئی نہیں نا، تیرے کول کوئی شے بھی کوئی نہیں، ایک نیکی بھی تجھ کول کوئی نہیں، ساری زندگی دی تے اللہ پاک دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو گناہ من دی گٹھڑی بن چا، نیکیاں دی نہیں، کس دی؟ تھوڑے جے بھی نہیں، اس زمین تو گن کے آسمان تک جرا خلاوے تو نے گناہ نال بھر بنجے، اتنے گناہ گن کے اللہ پاک آگا تو میرے دروازے تے آ تا صحیح، میری رحمت نو آزما تا صحیح، تیرے آمن تا دیر ہو سکدی، میرے راضی ہومن دیر کوئی نہیں۔ جے تو ٹر کے آسے نا تو میری رحمت ہر والا تن، بخاری چ الفاظ آندن، بخاری شریف دی حدیث ہے، فرمایا اللہ پاک آدم تو ٹر کے آسے میری رحمت بھج بھج کے تین جفیاں پا دے۔ مسلمانوں اس سے دا دروازہ نے کوئی دروازہ نہ نے، چھوڑ دیو آئی ایم ایف دا دروازہ، چھوڑ دو ایک اس دا دروازہ نپ کے نو، پھر یار دیکھو تو صحیح اللہ پاک کس طرح رحمتاں فرمیندہ۔ وہ عرض کر رہے ہوں کہ اللہ پاک نے کہ فرمایا پورے قرآن دی مثل نہیں لا سکدے ہو، دا صورتاں گھناؤ دا بھی نہ آن سکدے، تبت کے کرو فاتو بسورت من مثلہ، ایک صورت گھناؤ تے ودعو شہداءکم من دون اللہ، اللہ تو ورے ورے، شاہ عبد القادر دا مانا اللہ تو ورے ورے، اللہ تو سوا سوا، او جنن جنن مشکل کشا تے حاجت روا تے کرنیاں بھرنیاں لا سمجھی ایٹھو انہاں بھی نال صد گنو، ان کنتم صادقین، اگر اس دعوے وچ سچے والا یاذ باللہ لا یاذ باللہ کہ آمنہ دا لال خود بنا گندا، لیکن اللہ فرمائے دن فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا، فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا، اگر تساں نہ کر سکو، اللہ فرمائے تساں نو کر سکدے، فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا، اے نہیں تسی کر سکدے ہو، بل من گنو کہ قرآن اللہ دا نازل کردا ہے، الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا، تبارک الذی نزل الفرقان علی عبدہ الرحمن علم القرآن، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان، رب ذوالجلال فرمائیں اے میری نازل کردہ نے، اور اس اعتراض نو چھوڑ دیو کہ اے بندیاں دا بنایا ہویا یا حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا بنایا ہویا، فرمایا نہیں نہیں، تے جے کر باز نو آندے فاتقوا النار التی وقودها الناس والحجارہ، اس اگ کولو بچو جس اگ دا بالن تے ایندھن بندے تے پتھر ہو سن، اعدت للکافرین۔ بہرحال میں عرض کرنا چاہتا ہوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کچھ معجزات جنہاں افلاقی معجزات آکھیا ویندا، جنہاں دا تعلق آسمان نالے، اے میرے نبی دا معجزہ اس دا تعلق بھی بت اگاں اللہ پاک نے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو معجزہ دتا کہ زمین دیاں پستیاں تو اٹھایا تے عرشاں دیاں بلندیاں تے پہنچا، اس نو کیا دن انشاءاللہ زندگی باقی انشاءاللہ اس وقت عرض کر سکتے۔